چک دیندے آ۔ مینوں کی پتا، میں تے ایتھوں کھلوتے آں سب۔ آہ شیطان دی ٹوٹی لگی سی، آہ جیہڑی۔ ہور یار، میں آپدیاں بکریاں نوں کدھر اوہنے آپدیاں بکریاں نوں پٹھے پاؤنے آ تے ایہہ شیطان دوویں جنے اوہ چک چک پھڑائی جاندا تے اوہ چک کے پائی جاندا۔ ایہہ اتے کتردے نیں، اپنے وچ ادھے زیادہ۔ نہیں، توں اتے کاہتوں کتر؟ ایہہ کڑاکا پاؤنا ادھر۔ چل۔ لک نہ تڑا لیو۔ او لے، قسمے۔ لو جی، ملک صاحب نے چکری تے لائی اے وچھی۔ ملک، کیہڑے کم تے لگیا یار؟ سارا دن بور ہو کے بیٹھی رہندی آ۔ توں وی بور ہو جانا۔ ایداں ستی پئی ہوندی سستی۔ میں کہیا یار، ایہنوں ماڑا جیہا چھڈ دینا چاہیدا۔ نہیں بندا۔ چھڈیا تاں نہیں وی جے نس گئی تے فیر پھڑی نہیں جانی چھیتی۔ نا ولاگ چ ویکھیا سی بھئی 2-3 مہینے ہو گئے، 75 بندے بدلی کھڑا۔ میں تاں بندیاں رولا یا ایہدے چ رولا؟ یار فیر مرچی رولا، میں ہی گندا ہویا فیر۔ پر گل سن لا یاسر۔ 75 بندے توں بدلی کھڑا۔ ہن میری گل سن لے، توں پیالہ نہیں مکن دینا۔ پیالہ نہیں مکن دینا، نال ہی سسٹم ای کر کے لا لیا۔ پیالہ نہیں مکدا، توں پریشان نہ ہو۔ نہیں، اسی تے پریشان آپے ہونا جدوں توں پیالہ مکن ہی نہیں دینا۔ ہیں؟ نہ یاسر ڈرم چ ددھ جاوے تے نہ ساڈا کچھ بنے۔ ہاں، نہ پیالہ مکے۔ نہ پیالہ مکے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں رہندا تے آپاں کی کی کردے آں۔ میں کہیا وی اٹھ گئے آں تے ولاگ سٹارٹ کر لئیے تے تہانوں دکھا دئیے کہ کی کی بندا پیا تے پچھے کیہڑے کیہڑے بندے آئے نیں۔ السلام علیکم ملک صاحب، کی حال آ؟ اللہ دی مہربانی۔ افضل ٹرمپ آ گیا ماشاءاللہ۔ ہاں جی۔ ہیں، سویرے سویرے ہی۔ کوٹ توں بغیر افضل ٹرمپ نہیں جے۔ کوٹ توں بنا ملک صاحب؟ ہاں، کوٹ توں بنا ایداں ہی کہہ لو۔ ملک صاحب کہہ لو۔ ہاں، تے کوٹ جدوں پایا ہووے، اودوں تسی افضل پمپ کہہ سکدے ہو۔ افضل پمپ نہیں، افضل ٹرمپ کہہ سکدے آں۔ افضل ٹرمپ۔ ہاں۔ میں کہیا پتا نہیں پمپ ہی کہی جاندے آ۔ نہیں، نہیں۔ لو جی، ادھر آ گیا علی۔ علی، کی حال ای؟ ٹھیک ہے، ہیں؟ ماشاءاللہ، سویرے سویرے پہنچ آیا ہے۔ سویرے سویرے پٹھے لین آیا یار۔ تے فیر؟ فیر کی اے، جانا ایتھے کم اک، میں تے چودھری نے۔ نہیں، تسی جانا اے، میں حساب لایا وا۔ لیکن رات ماشاءاللہ بڑا سوہنا کم ہو گیا۔ ہاں، رات بھائی بندے تعریفاں کردے رہے تیریاں۔ صحیح دس یار۔ اللہ دی قسم۔ اچھا۔ کہندے بھائی بڑی جند اے ماشاءاللہ بندے چ۔ اوہ بھاجی اوہناں دا کہندے وی تعارف کرا، میں اینا کاما واں، تھوڑی جیہی سپیڈ وکھا وا۔ کوئی ملک بدل کرنا پوے تے فیر توں دسیں، میں ملک اینی جلدی باہر اگے پچھے کر سکدا۔ ایداں ہی، ایداں ہی، کوئی شک نہیں۔ میں ابو ایہی کہندا ہوندا واں، ایہہ پتا کی کردا وا، گل کردا وا تے کم نہیں کردا، جے کم کردا تے گل نہیں کردا۔ میں چھلی چھلن ڈیا سی۔ ہاں۔ میں کہیا چھلی چھل کے فیر لاؤندے آں۔ نہیں، نہیں، صحیح اے۔ اناج نہیں نا ضائع ہون دینا۔ لو جی، یاسین صاحب ماشاءاللہ سویرے سویرے آ گئے آ تے پٹھیاں نوں ہتھ پورا لایا، پٹھے وڈھ لیانتے۔ پرالی لے آندی چک کے جیہڑی آپاں سانبھی سی، مکی دی ٹانڈ سانبھی سی، مکس کر کے منہ جیہڑا سلونا آپاں نا کرا دئی دا۔ تے توں کچھ بولنا چاہ رہیا، بول۔ میں بولنا چاہ رہیا وی میں تینوں آہنا وی توں ایڈا وڈا ماشاءاللہ یوٹیوبر ایں۔ ہیں؟ یوٹیوبر۔ ہاں۔ تے لوکاں نوں پتا لگدا سی توں مال نوں آ پینا پرالی تے۔ بھا جی، میری گل سنو۔ ہاں۔ مال ایہہ کھاندا شوق نال۔ ہاں۔ ٹھیک آ، آہ جیہڑی پرالی نا، ایہہ لوکاں دے اوہ اوتھے جا کے ویکھ۔ فارماں چ کیوں نہیں پیندے یار؟ بھا جی، فارم والیاں کول پیسے کھلے ہوندے آ۔ ولایتی گاواں تیرے کول۔ بھا جی، پیسے کھلے ہوندے لوکاں کولے۔ تے اپنے کول کوئی نہیں ہے؟ نہیں بھا جی، مکاناں نوں ہتھ لایا، موٹر سائیکل تیل وی نہیں بھا جی رجواں پیندا ہن۔ کیوں نہیں پاؤندا یار؟ اگلے دن موٹر سائیکل چ مک گیا تیل، میں مار لیا مودھا۔ اک بندہ مینوں پچھے، "اوئے آہ کی ہویا ای؟" میں کہیا، "کچھ نہیں بھا جی، مستری لگے آ۔" سمجھ رہے؟ ہاں۔ ایہہ جو وی ہو رہیا نا، ایہہ صرف مستری لگے آ۔ اچھا۔ ایہہ جنی دیر اپنے مستری لگے نا، اپنے کول کھلا بہانا اے۔ نہیں تے سائیلج بنا لا نا ہن۔ بھا جی، 4 تریک نوں یا 3 تریک نوں سائیلج بننا۔ اچھا۔ ہاں جی۔ اوہ مکی جیہڑی آ تے آہ مکی اپنے کول 1.25 کلہ، اس مکی دا بننا وا سائیلج، فیر اپنا سیالا ہو جانا وا سوکھا۔ ٹھیک۔ پٹھے اپنے گئے ہو، کھاد آپاں دتی پا۔ کی آکھ رہیا اوہدے کرو؟ ایہہ بھلا کیوں کہندا وی سائیلج بناؤ، سائیلج بناؤ؟ ہاں، ہاں۔ وی میں ٹوکری سائیلج دی لے جایا کروں گا۔ وچلی گل آ آ۔ وچلی گل آ آ۔ وچلی گل آ آ۔ سن یار۔ نہیں، حقیقت گل کہندا۔ ایہہ کہندا جدن سائیلج بنیا، چل اودن تے داء لگو گا ای نا۔ نپن توں پہلاں پہلاں تاں میں لے ای جاؤں گا۔ ہیں علی؟ ہن میں آیا پٹھے لین۔ ہاں۔ آ لے دے۔ 70 ٹوکاں بنائیاں نیں میرے کول۔ اک کہیا سی تینوں۔ آ تے پچھ کھاں۔ پانی لوا کے مڑ نہ کھائی۔ ابو کہندا وی میرے کول تسی نا ٹوکاں بنائیاں وا ایہدا پٹھیاں دا کہہ کے۔ کیوں ایویں؟ نہیں، نہیں، ایویں ای۔ ہاں، تے مڑ۔ تے تینوں تے اسی کہندے۔ اتوں وکھرے میں پلستر کردا کھڑا۔ پانی ٹٹ جاندا تیرے کول، تاں بنایا وی بھائی توں پانی چنگا بنھدا ایں۔ ہاں۔ سمجھ گیا؟ ٹھیک۔ ہاں۔ تے راتی بھائی ماشاءاللہ بہت اچھا کم ہویا، اوہدے واسطے تیرا بہت شکریہ تہہ دلوں ماشاءاللہ۔ جیہڑے جیہڑے بھارے گاڈر سی بھائی بندیاں کول نہیں سی چکے جانے، بندے اوکھے ہون گے، ایویں فائدہ کوئی نہیں۔ جنے بندے بہتے سی سکھیائی ہو گئی، تے اتوں ساڈے کول فیر چونہہ بندے جنا ماشاءاللہ بندہ سی، ہور زیادہ سکھیائی ہو گئی۔ ہیں؟ ٹھیک ہے۔ لو جی، باقی ایہناں نے کم سٹارٹ کرتا وا جی اج دا ماشاءاللہ۔ تے پٹھے شٹھے عبدل ٹرمپ نے لیا کے ہن کتر کے تے پا دینے آ۔ اوہدا نام ملک صاحب، سوری، ملک یاسین۔ تے نہیں بھائی، کچھ نہیں، میں کیہا آسرا ناں لیا تے نال۔ میں علی دی تعریف ماڑی جیہی کرن لگا سی۔ کر دیو تے دسو۔ ماشاءاللہ راتی بڑا سوہنا ایہنے زور لایا۔ ہاں۔ جداں بندے ہمت نال کم کردے۔ ہاں۔ ایہہ اپنے ورگے تاں وچوں تن ہون نا تے ایہہ اک برابر آ۔ بندی گل۔ خوشی ہوندی یار، بھرا آ۔ ہاں، تاڑی چیک کر رہے۔ ہاں، ہاں، ادھی۔ اے۔ سٹائل ہے یار، اوہ اج کل دے حساب نال۔ نہیں، نہیں، سٹائل ٹرینڈ دے حساب نال چلدا، ٹرینڈنگ بہت ضروری آ۔ بالکل، بالکل۔ ملک ویسے ساڈا ٹرینڈنگ چ رہندا۔ ہن کی اج دی ڈیٹ چ کتر کے گھت لئی تھے؟ ہاں، بالکل۔ اچھا۔ جے میں گلاں لگا رہیا تے ایہہ گھت لیا، گاواں بھکھیاں مارو۔ نہیں، بس ٹوکا چلاؤن دی دیر آ۔ چل کر لا، کر لا۔ ایہہ تے میں حساب لایا، یاسین نوں مگر رہنا پیندا تے ہولی ہولی اوہنوں کہنا پیندا بھئی یاسین قائم ہو، یاسین قائم ہو۔ ہیں؟ تے باقی لو جی، کم ہو گیا اج دا شروع تے روٹین دکھاؤنا تہانوں پوری انشاءاللہ۔ تہانوں اج دا ولاگ اچھا لگوگا، بڑا مزہ آؤگا، ولاگ پورا دیکھنا انشاءاللہ۔ لو جی، علی پٹھے وڈھ لیا آپدے تے اوہ ایسے نیش آ تے آہ نال رلیا وا، اوہدے پٹھے چکی جاندے آ۔ اوئے ہٹو۔ علی، کی ہویا وا؟ بند کر۔ یار، ایہہ میں ایتھے آ تے جانے لگا کھڑا۔ ہاں۔ ایہہ اوہدے ٹانڈے میرے چا چا کے ویہہ لگا۔ تے تینوں پتہ نہیں لگدا بھئی تیرے چک دیندے آ؟ مینوں کی پتہ، میں تے ایتھوں کھلوتے آ۔ آہ شیطان دی ٹوٹی لگی سی آہ جیہڑی۔ ہور یار، میں آپدیاں بکریاں نوں کتنے۔ اوہنے آپدیاں بکریاں نوں پٹھے پاؤنے آ تے ایہہ شیطان دوویں جنے اوہ چک چک پھڑائی جاندا تے اوہ چک کے پائی جاندا۔ ایہہ اتے کتردے نیں، اپنے وچ ادھے زیادہ۔ نہیں، توں اتے کاہتوں کترے، توں دس۔ او یار، میں کیہا چل باندر آ۔ نہیں۔ کیا بورا لگ گیا یار، دیکھ۔ لے آ یار، جا بھائی کتے۔ کوئی نہیں، خیر صلا یار۔ اے یار، بکریاں آمی نہ رلاویں، ہن میں تیرے تے وار ہلا دے۔ نہیں، میں توں آپدے پترے پترے پرالی نہیں کھاندیاں۔ اور کی آہندا توں کہنا میری مجھ کھا لی۔ میریاں بکریاں جیہڑیاں۔ اوہدیاں بکریاں ہی، مجھ ہے نہیں نا؟ نہیں، بکریاں یار۔ کنیاں؟ دو۔ دو۔ کون اینا کھانا؟ یار، بکری دا کیہڑا کم ہوندا، بہت کھاندی اے۔ ہاں، بکری ماں ایہناں نوں ڈھیر کھاندی۔ اوئے، توں وی نال رل گیا ایہناں دے۔ نہیں، میں کسے نال نہیں۔ میں تاں ایہناں نوں ویکھن ڈیا، اک دوئے نال کی کرن ڈئے آ۔ کی کرن ڈئے سی؟ ایہہ اوہ پٹھے کترن ڈیا سی، اوہنے جیہڑی ڈھیری اپنے واسطے رکھی سی۔ ہاں، جٹو نے لنگھاتی وچ ہی۔ جٹو اوہ چک چک کے پھڑا کے تے ٹپوا کڈھی۔ میں چل بھیجیا علی دے مگرے ویٹ تی۔ تے علی نوں پتہ نہیں لگا، جوش چ لگا رہیا۔ یار، وچ رلا سٹے نیں یار۔ او نہیں رلے، کچھ نہیں ہوندا۔ آ اتوں تے چک لا نا یار سارے۔ تینوں پتہ۔ تیریاں بکریاں نے ہر شے رگڑ لینی آ تے او نہ یار، اتنا تاں کم وچ۔ اوئے نہ یار، تسی اوہی کم کرن ڈئے ہن نا۔ اوہنوں ستائی جاندے آ یار، ہٹو۔ میں اوہدے ول نوں کرن ڈیا سی۔ کی یار، چپلاں ماری کھڑے نیں اتنے پٹھے آن تے۔ ہاں۔ علی، آ وی دینا ہی آ۔ اوئے جٹو، ہٹ جا، پرالی نہ چکے تے۔ گھوڑی نوں پٹھے پاتے، مطلب ستھرے، صاف ستھرے۔ بس مصالحہ دے لینا آپاں نوں گھوڑی نوں، ٹھیک آ؟ ٹھیک آ۔ ہاں، اللہ خیر کرے۔ یار ڈیرے والیا۔ ہاں جی بھائی، معذرت۔ ایہناں نوں سمجھا یار۔ بھاجی، معذرت ہو گئی۔ ایدھر ویکھ لے یار، سارے رلا کڈھے نیں یار۔ اوہو۔ پرالی نہیں میریاں بکریاں کھا رہیاں۔ آ تیریاں بکریاں کھڑوندیاں نہیں ایتھے ٹرمپ دیاں۔ ایلیزابیتھ دیاں بکریاں۔ آہ، پترے پترے یار۔ آہ لگ گیا پشو نویں کم نوں۔ میں اوہنوں نا صرف اک گل کہی سی بھئی آ یار اسی ماڑیاں ماڑیاں ایتھوں ہلاؤنیاں وا تے پشو لگ گیا نال ہی کم کرن۔ ملک، پانی بنھیا یار فیر۔ چلیا پانی بنھن، ایہدیاں حرکتاں ویکھ لئیے۔ ہن حرکتاں کی آ، لنگور آ، باندر لمکی جاندا جھٹ جھٹ پچھوں۔ ادھا کپ کیہنے لینا؟ مینوں دے دے۔ منکی لیاؤن دا فائدہ ہی۔ اک دے دے پورا یار۔ ادھا ابو دینا۔ علی، ادھا کپ لینا چاہ دا؟ پورا یار۔ آ پورا ہے نہیں، بس اینی کی آ۔ لو جی، چاہ آ گئی ماشاءاللہ، الحمدللہ۔ لڑ پئے بندے بھائی چاہ۔ میری گل سن۔ ولاگ سمیت بھج لیا۔ ایہہ گل سن میری۔ انج نہیں بھجدا توں۔ یار علی، میری گل سن، چاہ نہ لے۔ ویکھ لے، میری گل سن۔ میں مر گیا پانی بنھ بنھ کے یار تیری۔ پانی بنھیا، توں نہر نوں ناکا پایا کدے یار۔ توں بہت ہی بنا لیندا یار۔ ہوندی اے اینی کو، ددھ وی بس جیہڑا دیگچی چ میں اوہی پا لیا دوجی دیگچی۔ راتی اللہ دا بندہ پوری دیگچی مدا دتی آئی، ددھ پتی پیوائی۔ راتی اسی نا، ہاں۔ بھلا کنا، 16 کپ چاہ دے میں بنائے۔ دو گھٹ لا لا، دو میں دے دیں۔ 16 کپ بنائے۔ دیویں ضرور۔ تے دے دوں گا یار۔ جاتی ہو سی۔ 2.5-3 کلو ددھ وچ دبتا۔ بہت اچھے۔ پیاتی راتی۔ نہیں، صحیح۔ دو آنڈے بال کے کھا گیا۔ اک یاسین کھا گیا، اک کھا گیا۔ آنڈے تے ایہدے واسطے بالے سی رات۔ یا ایہدے واسطے بالے، میں کہیا تیری ہن تیری ذمہ داری۔ تے ملک نے ایہنوں وکھا کے۔ یاسین نوں کہندا جا کے آنڈے چھل، میں آندا۔ اوہ چھل کے ایہنوں کردا۔ ایہنے کہیا کھڑے کے چھل لے۔ اک منٹ رک، میری گل سن۔ ایہنوں میں کہیا زور بڑا لگا کھڑا، دو آنڈے ابال، اوہ کھا لئیے۔ اس کی کیتا، جدوں ابل گیا نا، تے دھوئیں نکلی جاویں۔ ایہہ آپ اوتھے آئے کوئی نہ، دیگچی چوں دھوئیں نکلی جاویں۔ میں یاسین نوں آکھیا، میں کہیا یارا ماڑا جیہا نا ویکھیں۔ میں بند کر کے تینوں چلاں، میں چل گیا سی۔ اس ویکھیا کی اے، اوہ چھلدا کھلوے، چھلدا کھڑا۔ میں آکھیا یار نا، یار چھل تے میں آیا۔ او میں ویکھیا سا ہک نوں حساب کتاب اکٹھا ہی لا گیا، ہک پیا کہ ہلا۔ میں کہیا یار آہ تے کوئی گل نہیں۔ میرا کی بندا اے؟ میرے تے منہ دے وچ جڑاں جُڑاں چ پھس گیا کتے، ہیں۔ اوہو۔ چلو، آہ ویکھ لے، سارا کھلارا پاتا سیم۔ ایہہ نہیں ایداں تہاڈے کول ٹٹنی، اک کہاڑی پھڑ لو۔ اک دو ایڈا ٹاہنا، میں تے حامی لمکے۔ ہاں، لمکی اے، ٹٹ جانی اے۔ نہیں، ایہہ لمک جانی اے، ٹٹ جانی اے۔ آہ ویکھ لا، ہو گیا پٹھے کماں نوں شروع باندر۔ لک نہ تڑا لیو۔ او لے۔ قسمے، کیہو جیہے بندے ہو تسیں دوش دوویں ای۔ ایہنوں وی آ لئی، ایہنوں وی آ۔ آ اگوں پا۔ ابو سادا وا، جاؤ باہر۔ اوئے ابو سادا تہانوں، جاؤ باہر۔ اللہ معاف، توبہ میری توبہ۔ باہر لے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میرے متھے ہی اتری آ کے۔ رک جا، رک جا، رک جا، رک جا۔ ویکھ لو دوستو، ایہہ بندہ جیہڑا اے، ایہہ اسیں ایتھے باہرلا پالیا ہویا اے۔ کوئی وی بھارا کم اے، ایہہ کولوں کرا سکدے ہو، ہیں؟ اور لیا اے۔ کہاڑی لیا اے۔ چلو، تسیں رسی توڑنی اے۔ نہیں ٹٹنی، نہیں جانی، نہیں، کدے وی نہیں۔ اتوں نہیں پاؤنا، علی۔ تسیں ادھی ٹٹنی آ۔ آ ویکھ لنگور چڑھن لگا۔ اوئے سلگا، اتلی ٹٹ جانی آ یار علی۔ حوصلہ کر یار، نہیں ٹٹدی۔ ایہہ اتلی ہی ٹٹنی آ۔ سامی اوہ تک۔ اوہ شے پھڑا، اوہ رسا، اوہ کھولدا۔ اوہ اوہدے وچ کھلو جا، ہے میں تینوں دساں کتھے۔ ہاں، ویکھیں۔ ایہہ ایدھر پینا۔ ایتھے آ۔ ہاں، دوبارہ۔ یار، ایتھے پینا نہیں علی۔ چل، چل، چل۔ نہیں، علی روڑا بنھ کے وچوں سٹ۔ رک جا، میں۔ ہائے ہائے۔ کیہڑے کمیں لگے تسیں، پھسے پئے آ۔ او اوہنوں ڈیرے والا چمبڑنا تھا، اوتھوں پاڑ نہیں اوہ۔ کیہڑی؟ اوہ پاڑ جانی ویکھیں۔ ہاں۔ یار تسیں، میں صرف ناں لیا سی ہلکا جیہا، صرف اور صرف میں اینا کہیا سی کہ میں کہیا یار آہ نا جیہڑا ایہنوں میں سوچدا وی آپاں ایہہ پٹنیاں وا تے کداں پٹاں گے، تے نال ہی لگ گئے۔ دسن لگے کیویں پٹنیاں۔ اللہ معاف کرے۔ ہیں؟ آ گئی، آ گئی۔ توں آ، توں آ، توں آ۔ پھردا رسا نرم ہوندا ہے نا۔ کہندا جی میں توڑ کے وکھاؤنا۔ لے۔ لے۔ آہ کیہڑی گل ہوئی؟ رسا پھردا نہیں ٹٹنی۔ او رسا نہ کڈھیں، او ساڈا رسا پایا ہویا کڈھتا۔ گل سن میری۔ اوئے ہو۔ اینوں ایتھوں چار ٹپے لا دیواں؟ ہاں، لا دے۔ لا دے، لا دے علی۔ اوئے۔ نہیں، نہیں، صحیح آ۔ اوئے۔ لو جی، ہن آ چلھے چ لا ایہنے۔ تہانوں گال پینی ہن۔ ابو نے تاں تے بہنا۔ بس کرو۔ ابو، میں ہٹاؤنا اے، ہٹدے نہیں گے۔ پراں ہو جا می۔ چھٹو، ہٹ جا۔ چپ کر کے چل۔ علی، ایہہ ونگا ہوئی گیا۔ ہو گیا سارا۔ ایہہ ونگا ہو گیا۔ تے ہن پٹھا پا لو، پٹھا پا لو ہن۔ سدھا کریے ایہنوں تے۔ پراں حامی۔ جٹو، ہٹ جا پاسے، کسے متھے چ مار دینی توں۔ لو جی، ملک صاحب نے چکری تے لائی اے وچھی۔ ملک، کیہڑے کم تے لگیا یار؟ سارا دن بور ہو کے بیٹھی رہندی آ۔ توں وی بور ہو جانا۔ ایداں ستی پئی ہوندی سستی۔ میں کہیا یار اینوں ماڑا جیہا چھڈ دینا چاہیدا۔ نہیں بندا۔ چھڈیا تاں نہیں وی جے نس گئی تے فیر پھڑی نہیں جانی چھیتی۔ ملک کہ میں سلو آں، وچھی بہتی میرے توں تیز آ، ہیں؟ ایتھے ہی آ، ماڑا جیہا گھما دئی دی آ ہور۔ نہیں، نہیں، صحیح اے۔ لو جی، ماشاءاللہ، اوئے، مٹی کھاندی گندی، مٹی کھاندی، مٹی کھاندی، مٹی۔ گوڈے سدھے ہو جان گے۔ نہیں، نہیں، ٹھیک اے، ایہہ ماشاءاللہ بہت پیاری بچی اے۔ تے ایہہ ملک صاحب دی لاڈلی آ۔ ملک صاحب جدن دے آئے آ، ملک صاحب گیڑے تے ہی آ، ہیں؟ ملک اینوں ماشاءاللہ پھڑ لیندا تے گیڑا دواؤن لگ پیندا۔ وچاری ماڑی جیہی خوش ہو جاؤگی ہور۔ نہیں، نہیں، ایداں ہی آ۔ تے ایدھر ساڈا جٹو صاحب آ۔ جٹو دا ایس ٹائم جیہڑا اکو ہی کم اے نا مین، اوہ آ۔ مرغی اک ہور آ 1.5 لکھ۔ اچھا۔ اوہ چتری۔ کیہڑی؟ اوہ چتری جیہڑی آ، اوہ وی لگ پئی دین آنڈے۔ چلو مبارکاں بھائی، جٹو دی لگ پئی ککڑی آنڈے دین۔ اک 1.5 لکھ والی، اک ہٹ گیا۔ اچھا، میں حساب لایا، ماشاءاللہ ہن نا سیانے ہو گیا بچے، ککڑ آپے ہی ہے نا، آپے ہی وڑنا۔ ہل تے اگے بہت ذلیل کردے سی آپاں نوں۔ تے پیڑو کتھے ایہدے نال دا؟ اوہ پھردا۔ ہن صحیح آ۔ اپنا ہو گیا سی پیڑو بیمار تے اوہ میں دسیا سی کہ ککڑ نے ماریا۔ آہ ککڑ پھردا جیہڑا آہ بیٹھا نا، آہ جیہڑا پھردا پیا وا، ایہنے بھائی نا اوہدے مارتا کل تے اکھ دے تھلے لگ گیا تے اوہ ہو گیا ڈھلا، اک پاسوں ایں جیہا کر گیا تے اوہنوں چڑھ گیا اتوں بخار، پتا نہیں کی مسئلہ بنیا تے اوہ ہن کل دیاں گولیاں دیندے پئے آں۔ لیکن الحمدللہ بالکل ٹھیک اے۔ میں ایہناں نوں کہیا ڈاکٹر کول لے جاؤ، ایہہ ڈاکٹر کول نئیں لے کے آئے بھلا تسیں؟ اوہ جیہڑا ٹیکا لاؤندا، اورے مر جاندا۔ کیہڑا؟ ڈاکٹر۔ پہلاں کیہڑی شے لے کے گئے؟ پہلاں ککڑ لے کے گئے سی۔ اوہ وی مر گیا؟ اوہ مر گیا۔ مڑ کے کتی لے کے گیا سوپرا۔ ہاں۔ اوہ وی مر گئی۔ ہاں۔ ہن ایہہ لے گئے۔ اچھا، ایہہ ہن ڈرے ہوئے آ۔ کہندے ڈاکٹر دا جیہڑے پشو نوں یا جیہڑی پرندے نوں، ککڑی نوں ٹیکا لگدا اے نا، اوہ بھائی مر جاندا اے۔ اسیں نئیں لے کے جانا۔ میں کہیا یار لے جاؤ، ڈاکٹر نوں وکھا لیاؤ، آپاں لے جاندے آں۔ ایہہ منے ای نئیں، ترے ای نئیں میرے نال۔ کہندے نئیں، ایہہ اسیں گولیاں نال ٹھیک کر لینا وا تے نئیں، لے کے نئیں جانا۔ اوہ ہن اوتھے ٹھا کے تریا پھریا، بھجایا اوہنوں ماڑا جیہا تے اوہ ہن صحیح آ۔ نئیں، سیم مینوں دس کے گیا، ٹیوشن گیا نا، کہندا بھائی گولیاں دے دتیاں میں تے ہن ٹھیک ہو جائے گا شام تک۔ میں کہیا چلو۔ باقی ایمبر رانی دا الحمدللہ بھائی پیر ہو گیا بالکل فٹ۔ ایمبر رانی نوں دے کے میں اگے کڑیالا تے بناں کڑیالے، مطلب سپاٹ سپوٹ توں ایداں ای مار کے پلاکی اتے چڑھ گیا۔ تے ایہہ آ وی گیڑا میں کڈھا لیا ماڑا چھوٹا جیہا۔ میں کہیا وی اک واری صرف پیر دا ماڑا ماڑا نا داب جے محسوس کرے گی تاں فیل ہو جوگا، لیکن الحمدللہ بالکل اے ہن جیہڑی نا ایمبر رانی اپنی بالکل ٹھیک آ۔ تے یار ملک، توں ایہنوں کھڑائی آ نا نال اوہدے، لے۔ ڈالر وی خوش ہو۔ ڈالر خوش آ، ڈالر کھیڈن ڈیا اوہدے نال۔ ویکھیں ویکھیں ڈالر، ویکھیں، پھڑ سو، پھڑ سو، پھڑ سو، پھڑ سو، پھڑ سو، ایدھر آ، ایدھر، ایدھر، ہٹ، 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 ہاں، بس، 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 بس۔ پھڑنا نئیں گا میں تینوں کہنا۔ ہیں؟ نئیں، بندہ پھڑن تے نئیں لاؤنا آ۔ تسیں ویکھیا ہونا ساریاں نوں، جٹو ایڈے ارادے خطرناک رکھدا اے نا بندہ۔ ایڈا کتا آ ایہہ، ایہنوں ویکھ کے بندہ ڈر جاندا۔ ایہہ نئیں کسے نوں پتا کہ پیندا نئیں۔ ہاں۔ تے رات نوں بھونکدا بس۔ ہر بندہ ویسے ویکھ کے ایہنوں کہندا، بھائی یار کتے نوں پرے کر لو، ڈردے آ، ہیں۔ نالے ایہنوں اوس کم تے لاؤنا کہ آپے جٹ جاوے اگلے نوں۔ نئیں یار جٹو، کوئی بندے کوئی پرچے کراؤنے توں، مڑ کے پرچے بھوگدے پھراں کتے دے، ہیں۔ لیکن ڈردا کوئی نئیں۔ نئیں، ڈردا نئیں گا، اسیں ڈردے آں نا۔ سانوں ایہہ ڈر رہندا وی ایہنوں کوئی چک نہ لے جاوے۔ ٹھیک آ، تے مڑ کے ایہہ ڈر لگ جوگا مڑ کے وی ایہہ کسے بندے نوں نہ چک دیوے۔ ہیں؟ مڑ کے مطلب کہ اس کم نوں لگ جاں گے۔ لوکاں دے الاہمے لین لگ۔ ہاں، ڈالر بندے دا پتر بن۔ ایدھر آ جا پچھے، چل۔ صحیح، ویسے بہت سیانا وا۔ میری اللہ جان سی دادی کہندی ہوندی سی، جدوں سیانا کتا ہووے، اوہناں نے کہنا، بندہ ای وگڑیا، کتا کاہدا؟ ہیں؟ یقین من۔ دادی کہندی ہوندی سی وی بندہ ای وگڑیا، کتا کاہدا؟ اوہ حساب ایہدا وی، ایہہ بندہ ای وگڑیا، گلاں اینیاں مندا ماشاءاللہ۔ علی صاحب، فون چھڈ دیو جھٹ دی جھٹ یار، ٹریکٹر لے جا۔ او کتھے لے جاواں؟ میں تاں تہاڈے کول گپ شپ لاون آیا، تسیں کم نوں لا لیا۔ چل اچھا، میری گل سن، توں ہیگا ساڈا یار دوست، میرے ول ویکھ ایدھر۔ اوہ ٹریکٹر آ، صرف اوتھے کھڑا کر دے ملک نا، صرف اوہنوں لد دیوے اتے۔ یار ملک، کی اے تینوں یار؟ ایہنوں ول ملک نوں ٹریکٹر نئیں چلاؤنا تاں میں کی کراں ہن؟ ایہنوں ول سکھاؤ۔ اچھا، ہن میں ملک نوں کی کہہ رہیا بھلا؟ ہاں۔ ملک رہ پیا ساڈے نال۔ اچھا۔ ملک رہندا نئیں پیا۔ ملک دیاں اصل تے میں اک حساب لایا، جیہڑا بندہ دلوں کسے دا کردا ہووے نا، اوہ اس توں بعد نخرے وکھاؤن لگ پیندا۔ فیر میں جس جس بندے نوں وی تیہہ نال کہنا یار وی بڑا تیہہ والا جی آ یار، توں میرے نال کم کر، اوہ شوٹر ہو جاندا۔ اوہنوں مجبوریاں چیتے آ جاندیاں یا اوہنوں کتے دیہاڑی بہتی نظر آ جاندی آ۔ اچھا، تسیں نا ولاگ چ ویکھیا ہوسی بھئی 2-3 مہینے ہو گئے، ہاں۔ 75 بندے بدلی کھڑا اے۔ میں تاں بندیاں رولا یا ایہدے چ رولا؟ یار فیر میرے چ ای رولا، میں ای گندا ہویا فیر۔ پر گل ای سن لا۔ یاسین، 75 بندے توں بدلی کھڑا۔ ہن میری گل سن لا۔ 3 مہینیاں دے وچ۔ میری ہن گل سن لا۔ توں ایتھے آ؟ ہاں۔ توں آؤنا وا؟ ہاں۔ تینوں کنی واری کہیا، کہیا نا؟ ہاں۔ اگلی گل۔ اچھا۔ توں جنی واری وی ایتھے آؤنا وا، ہاں۔ کدے وادھا گھاٹا ہویا ہووے؟ بالکل۔ کنی واری؟ نئیں ہویا۔ نئیں ہویا یار، نئیں ہویا۔ نواں نہ کٹا کھول۔ ملک ایتھے آ۔ میری اک ہور، جنے بندے آؤندے آ، مطلب جیہڑے بندے وی اپنے کول آئے آ، میں ولاگ چ وکھائے وی، جان لگے وی اکثر آپاں اوہناں نوں پچھی دا وی ہاں کوئی رولا رپا تاں نئیں ہیگا۔ اوہ بندے کہندے بھا جی نئیں، اسیں بڑے راضی چلے آں۔ ہن توں آ، ہاں جی۔ تینوں میں سدھی سدھی گل کردا، ڈیرے توں تینوں کوئی بندہ نارمل دیہاڑی واسطے فون کردا وا، توں ڈردا جانا؟ نئیں، نئیں۔ خوشی نال جانا۔ خوشی نال جانا۔ اپنی رضامندی نال۔ رضامندی نال جانا۔ ہن اک ہور گل آ، تینوں وچ وچ کتے نہ کتے باقی زمینداراں دا ڈر ہوندا وی ایہناں نے کہنا یار سویرے پیسے لے لئیں؟ یار، ڈر تاں ہوندا رب دی ذات دا۔ اچھا، ایہہ نال سیاسی بیان وی دے گا۔ اچھا۔ نئیں، لیکن اوہ اک چیز ہوندی آ نا کہ یار فلاں بندہ یار میرے تے نا، مطلب، رنج نہ ہو رہیا رہوے وی میرے آکھے نئیں۔ ہاں، نئیں، اوہ تاں گل مندا میں۔ ہاں جی، میرے ولوں کدے پرابلم ہوئی؟ نئیں ہوئی جی۔ پکی گل اے۔ اس گل دی؟ نئیں، ایداں دی کوئی گل ہوئی نئیں۔ ٹھیک آ۔ مینوں تے اج 5000 دے۔ آ ویکھ، اس بندے نوں صرف آہ ای گل آؤندی آ، چودھری، روٹی تاں کھوا۔ چودھری، فلانی شے تاں کھا لئیے نا۔ آہ فون تاں مینوں دے نا۔ آہ ہن فون وی میرے تے ہتھ چ آ۔ میرا اے۔ آہ ویکھیا، آہ ای تاں رولا ایہدا۔ ایہدے وچ آہ ای رولا جیہڑا، باقی بندہ ٹھیک آ۔ نئیں، بندہ بہت نائس آ، میں مندا ماشاءاللہ۔ رولے وچوں نکل جان نا تے فیر ہور نائس ہو جاوے۔ نئیں، ایہہ رولے نکل جان تے فیر علی روے نا، نا رولا تے آ۔ اوہ نا، گل ایہہ یار، تے نا تینوں بعد دے ولاگ توں بعد سنائی تاں۔ ہاں۔ کہ ولاگ پورا ہو لے۔ ایہہ میرا یار آ، میری چھوٹی چھوٹی گل the mind we کر۔ نئیں، نئیں، مائنڈ نئیں کرن دے، گل ہور اے۔ اچھا چلو، چپ کرو۔ باقی گلاں بھائی ایہہ آ، میں یاسین نوں کہندا میرے کول رہ، ایہہ ہن رہندا نئیں۔ اگے ایہدی مرضی آ، میں بندے نئیں بدلدا، بندے مینوں بدل جاندے، ریپلیس کر جاندے، پتا نئیں میرے توں ودھیا مل جاندا۔ باقی کوئی نئیں یار، جیہدا جنا دانا پانی جتھے جتھے لکھیا نا چودھری صاحب، اوہ اوتھے اونا اونا ای لکھیا علی صاحب۔ ٹھیک اے، ایہہ گل ای بنی آ، فلانا فلانے کول ٹکیا۔ سو دانا پانی دی گل آ، جتھے جتھے دانا پانی لکھیا اوتھے جا کے کھانا ای کھانا۔ یاسین نے چھپرا بناؤنا جا کے۔ گل سن۔ میں تیرے کول دیہاڑی تے آؤندا رہیا۔ ہاں۔ 4-5 سال لائے۔ ہاں۔ لگاتار۔ لائے۔ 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 دانا پانی نئیں، میں کیویں آ جاواں؟ گل ایہہ۔ 4-5 سال ایتھے رہیا۔ ہاں۔ مڑ۔ نئیں، تیرا دانا پانی ہوندا، توں رویں چاہے نہ رویں۔ دانا پانی دھکے نال بنا لیندا۔ دانا پانی تے دھکے نال بنا، دانا پانی تے توں ایہدا سویرے کھوہ لیا۔ ایہنوں روٹی دتی، میں کہیا رل کے کھا لئیں۔ نئیں، نئیں یار، کہ میں نئیں، میں نئیں، میں کوئی مسئلہ نئیں، یاسین بھکھا نئیں مارنا۔ پہلاں اک کھادی، سواد لگی، کہندا اک روٹی ہور لے کے آ۔ اوہدی واری اوہدا دانا پانی وی کھا گیا۔ ہیں؟ توں کھادی اپنی روٹی؟ بالکل کھادی۔ ایہہ تے بچی کھچی کھادی۔ ہائے، نئیں یار۔ یار جو ہویا، صحیح گل اے۔ کوئی نئیں، باقی یار فیر لیاؤنا ہن پٹھے، پٹھے لیاؤنے آ۔ لیا یار علی اک۔ فیر ریڑھا کھڑا کر دے، لے میں آؤں گا۔ ہاں جی۔ ریڑھا کھڑا کر دے اوتھے، لے میں آؤں گا۔ چلو جٹو، مار سلف ٹریکٹر نوں۔ چلو اٹھو یار، چوائی the time ہو گیا وا تے یاسین نوں چوائی نئیں آؤندی کرنی۔ علی نوں اسیں وگاریا سی اج چوائی واسطے، ٹھیک اے۔ اچھا، اوہدا توں ونگا چیک کر۔ ہاں۔ ونگا ویلا اے۔ مڑ آکھے وی توں گاں نوں کہہ ماڑا پیر ہلا۔ ہاں بھئی، مڑ کے آہندا مینوں وی توں مینوں گالاں کڈھنیاں وی ونگا صحیح نئیں لایا، ونگا غلط لایا۔ میں ایہنوں سکھا رہیا گاں چوونی، آہندا مینوں چوونی نئیں آؤندی۔ ایہہ تینوں انج چوونی آؤندی، توں یاد کریں تے ساری زندگی۔ چل، بہہ ہن تھلے۔ استاد، استاد ای۔ اوئے استاد ہیگا، ہن توں چو وی لا یار۔ ہن جٹو لا رہیا۔ جٹو دا ونگا لاؤنا ویکھ لیو۔ ہن آ گئی آ بھائی نال چاہ، تے علی دا ہن کہنا ایہہ آ وی کرماں والی ایہہ گائیں اے، توں پیالہ نئیں مکن دینا۔ پیالہ نئیں مکن دینا، نال ای سسٹم ای کر کے لا لیا۔ پیالہ نئیں مکدا، توں پریشان نہ ہو۔ نئیں، اسیں تے پریشان آپے ہونا جدوں توں پیالہ مکن ای نئیں دینا۔ ہیں؟ نہ یاسین ڈرم چ ددھ جاوے تے نہ ساڈا کجھ بنے۔ ہاں، نہ پیالہ مکے۔ نہ پیالہ مکے۔ اوئے جٹو کو نال وا، آپے لا لا، مہربانی کر۔ اے یار، کی کیتی جانا جٹو؟ جٹو اوہنے لت مار کے اڈا دینا تینوں۔ نئیں، نئیں، پر ٹھیک آ۔ لو جی، چوائی کری جاندے ہن تاں بس آہ ای آخری مومنٹ چل رہے آ یاسین دے دن دے۔ اختتام ہو گیا دن۔ ہاں جی۔ چلو ماشاءاللہ، تے صبح ہے نا ہر حال چ آؤنا وا ٹائم نال۔ پٹھے توں وڈھ لے، کم اپنا ماشاءاللہ پٹھیاں نال نبڑ گیا۔ سویرے 11 وجے توں آنا، پریشان نئیں ہونا۔ او توں ٹک جا۔ او یاسین، وی پٹھے وڈھے پئے توں نا۔ نئیں۔ جا کے 11 وجے کترنے نیں۔ گاواں چو لینیاں، بعد کی کم اے، بالا کر لیسی 11، 12 وجے۔ مستری آونے۔ مستری آونے نیں۔ کم ہونا آ۔ ہاں، صبح ہونا چھتاں دا کم۔ آپاں نے صبح پتا کی کرنا، تہانوں میں دسدا۔ آپاں مستری توں پہلاں پہلاں جیہڑی اپنی اٹ کھلری پئی آ، روڑا کھلریا پیا، آپاں دو تن ریڑھیاں چک کے فنش کر دینا، آپاں ویہلا کر دینا۔ نئیں جی، اوہ مستری نال کم نئیں کرے گا۔ او یار، ایہہ کون ای؟ تہاڈا کی لگدا ایہہ؟ ایہہ تیرے ابے دا کوئی مسیر پتریر اے؟ میرے ابے دا دور دور تک کوئی لینا دینا نئیں ایہدے نال۔ ایہنوں دھپھے مار کے کڈھو ایتھوں۔ اوہ کیوں بال پٹھے پے سی، گوہا چ سی، انجان تے بندہ اے۔ اچھا، اک ہور سن لے، ایہہ ایسا نحس بندہ اے، جے ایہہ کتے دیہاڑی جاندا پیا نا، آ میں تینوں آرے تے لے چلاں، آ میں تینوں آرے تے لے چلاں، فلانی دیہاڑی آئی۔ اوہ سارے ڈیرے دا جو دیہاڑی دار بندہ سارا گھیر کے نال لے جاندا۔ جٹاں زمینداراں نال رہنا 24 گھنٹے، جٹاں زمینداراں دے نال بندہ نئیں رہن دیندا ایہہ بندہ۔ اوہ آپ توں نئیں آؤنا، توں دوجے دا ٹھیکہ لیا اے۔ ہیں بئی؟ ایزی اے نا کم، ایزی۔ ماری چل بندیاں نوں۔ ایتھے نا حساب، ایہنے میں حساب لایا، آہ بندہ ویہر کے آیا کل۔ ٹھیک آ، آہ بندے نوں میں فون کیتا، شکر اے اللہ، اللہ ایہنوں سلامت رکھے، حیاتی کرے۔ ایتھوں ویہر کے آیا، ایہہ بندہ ایہنوں لے کے چلا سی نال آرے تے، توں نئیں جانا دیہاڑی، توں میرے نال چل۔ نئیں، نئیں، میں نئیں گل کیتی۔ نہ، نئیں ایہہ گل۔ نئیں، ایہنوں پتا ای بعد چ لگا۔ اچھا۔ بئی یاسین کتھے آ۔ اچھا۔ ایہہ جدوں آیا نا ایتھے، اپنا کوئی پتا نئیں موٹر سائیکل لین آیا۔ اودوں فیر ایتھے مینوں کھڑے نوں ایہنے ویکھیا، کہندا میں تیرے مگر مگر ای آں۔ ہاں، اوہی تے میں گل کیتی آ وی کوئی رہن نئیں دینا زمیندار نال بندہ ایس بندے نے۔ میں کہیا ایہہ تاں آرے تے چلیا سی، میرے مگر۔ بس اوہ فیر ایداں ای آ۔ اوہ تے اج نئیں گیا، اج میں حساب کتاب لایا، سویرے تڑکے آیا، میں ستا پیا اندر۔ آؤندے، اوئے اٹھ جا ہن کتے۔ میں کہیا ایہہ کتھوں آ گئی بلا سویرے تڑکے ای؟ اللہ دی قسم اے، سویرے تڑکے میں منہ وی ایہدا ای ویکھیا وا۔ ٹھیک اے، ایسا بھیڑا دن گیا نا میرا ایہہ۔ کی ہویا؟ توں یار اے میرا دوست اے، ہیں؟ میرا جگری یار، میرے دل دی کرمل، ساڈا سور۔ آئی مین میرا یار بھرا۔ ہیں؟ لو جی، تے کم شم ماشاءاللہ نبڑی جاندے آ۔ سویرے ہن اللہ رکھے خیر، مستری آ جان گے، امید بڑی آ، ہوپ فلی آؤن گے انشاءاللہ۔ تے یاسین ماشاءاللہ صبح ٹائم نال آ کے کم کروگا۔ تے یاسین دا کم بھائی پسند وی آؤندا پیا۔ یاسین، سچ مینوں یاد آ گیا، کل بھائی تیرے واسطے کمنٹ سی دو۔ اک بھا جی کہندے سی کہ یاسین بہت چنگا بندہ اے۔ ٹھیک آ۔ تے بلدیو سنگھ بھا جی، ہاں جی۔ کی اے جی؟ یاسین چنگا بندہ اے؟ ہاں، اچھا بندہ۔ اچھا، بلدیو سنگھ بھا جی آ، میرے خیال نام مینوں یاد نئیں۔ اک لکی مان بائی آ، اوہ کہندے سی وی بھائی منیا یاسین سلو آ، پر کم دل نال کردا۔ بہت ہولی کردا۔ بہت مہربانی اوہناں بھراواں دا جنہاں نے میرے واسطے اینے کو دو بول بولے۔ ہائے۔ خوشی ہوندی آ کہ یار لوکاں نوں، کسے نوں چنگا لگدا، کسے نوں نئیں۔ جنہاں نوں چنگا لگدا اوہناں دا وی بھلا۔ جنہاں دا نہ لگدا اوہناں دا وی بھلا۔ نئیں لگدا۔ ٹھیک آ بھا جی، باقی انشاءاللہ سویرے جیہڑا نا آپاں کم سارے نبیڑنے آ، ہاں، بشرطِ زندگی۔ تے باقی جی آپاں وی ولاگ دے وچ اج تہاڈے توں اجازتاں لینے، اختتام کردے آں۔ دیو اجازتاں، ملدے آں صبح نویں ولاگ دے وچ انشاءاللہ۔ صبح جیہڑے سارے کم آ، پرسوں ملدے آں، چوتھ ملدے آں، ایہنے تے ملنا ای نئیں کیونکہ ایہہ سویرے آؤنا ای نئیں۔ ایہہ اج آیا، ہن مہینے بعد نظر آؤنا اے۔ تے آپاں سویرے مل جانا اے، سو اس کر کے ملدے آں صبح انشاءاللہ۔ دیو اجازتاں، دعاواں چ رکھنا یاد تے بہت سارا دھیان، خیال، پیار، رسپیکٹ۔ رب راکھا۔